خیر انہوں نے حضرت عثمان غنی نے مطمئن کر کے فرمایا تہاڈا ہر مطالبہ جو اسلام کے مطابق ہوئے گا وہ خلیفہ منن واسطے تیار ہوئے گا. آپ نے مطالبے پورے کیتے, سوال پورے کیتے, انہوں نے الوداع کیتا, کھانا شنا کھوایا, وہ چلے گئے. جدوں ایتھوں لگ کے شرقپور شریف تک وہ قافلہ انہاں دا جویں روانہ ہویا, اس یہودی نے پچھوں انج کیتا بھی حضرت عثمان غنی دی لکھائی آلا اون آپ دی لکھائی دے اوویں دی لکھائی کر کے خط لکھ دیتا بھی محسوس اے ہوئے کہ خط حضرت عثمان لکھیا ہے. ایک خط لکھ کے اتے مور جھوٹھی بنا کے, موراں وی جھوٹیاں بن جاندیاں نے, خط وی خطا نال رل جاندے نے. حضرت عثمان غنی دی مور لا کے اتے کی لکھیا, اتے لکھیا مصر دے حاکم دے نام, مصر دا جڑا گورنر سی حاکم, اون دے نام خط حضرت عثمان دی طرفوں مصر دے حاکم دے نال خط. خط وچ کی لکھے اے مصر دے حاکم جدوں اے قافلہ تیرے کول پہنچے جیڑا میرے تے اعتراض کرن آیا سی, جاندے انہاں دے سر بھی وڈ دئی, انہاں دیاں باواں بھی وڈ دئی, انہاں دیاں لتاں بھی وڈ دئی. اے لکھ کے ایک بندے نو خط دیتا, توجہ بات بہت قیمتی ہے ذہن وچ رکھیں, ایک بندے نو خط دیتا اور اس بندے نو آکھیا بھی قافلہ پڑ گئی شرقپور, یعنی کہ شرقپور تک میں نہ لے رہا تانوں سمجھانا بھی شرقپور جنا دور اپڑیا جدوں مدینے شریف تو قافلہ اتھوں نکلیا, اینا فاصلہ 20 کلومیٹر 20 میل دور سفر کر گیا. انہیں آکھیا قاصد نو سمجھایا بھئی تو کوفے نہیں جانا, مصر نہیں جانا, جیڑا قافلہ جا رہے ہے اے خط اودے تک کسے طریقے اپنا چاہیے, کیونکہ تے لڑائی نہیں ہوئی, ماحول خراب نہیں ہویا, یہ تے امن امان قائم رہ گیا. انہیں آکھیا کیویں, او بھی سی پورا حرامی, انہیں آکھیا بھی میں جناب ایک منٹ وچ ویکھیا جو انہوں نے پھڑاواں گا کیویں, انہیں آکھیا کیویں, او آدا بھی تسی یہ کام میرے تے چھڈ دیو, میرا کام ہے جڑا قافلے دا امیر ہے اون دے تک خط پہنچا دے. خط بھی انہیں پھڑیا, سواری تے بیٹھا بھجیا جائے, او قافلے دے کدی اگے ہوے مگرو رال کے نہ کدی پیچھے ہوے, کدی انہاں نو گال کڈ دے قافلے والے بھی مینوں اے پھڑن, مینوں اے چھیڑن, مینوں پھڑن, میرے کول خط برآمد ہوئے تے اے پڑھ لین گے. خط تے لکھیا کی سی او تانوں میں اگے دس دتا ہے. ہن اونے کی کیتا بھی کدی انہاں دے اگے ہوے, کدی پیچھے ہوے, کدی انہاں نوں چھیڑے, کدی گال کڈے, کدی انج پھڑکے ٹپوشی اگے لاندا جائے پیچھے. انہاں آکھیا اینوں مصیبت کی ہے بندے نوں, اے کدی سانوں چھیڑدا ہے, کدی گالاں کڈدا ہے, اینوں پھڑو ادھر آ کی ہے تو, او آندا میرے کول خط ہے, تہاڈی ہنے موت ہے, تہاڈی موت ہنے آ جانی, یعنی کہ انہاں نوں الٹا مرگلا رہا کیویں. انہاں کہ پھڑا خط پڑھیا, خط تے ہن لکھیا ہے بھی مصر دے حاکماں اے قافلہ جدوں تیرے کول پہنچے انہاں دے سر بھی وڈ دئی, انہاں دی لتاں بھی تے باواں بھی وڈ دئی. تھلے لکھیا حضرت عثمان دی مہر لگی. انہاں نے آکھیا بھی کمال ہے, ساڈے نال کی معاہدہ کردے پے نے حضرت عثمان غنی, تے اے پچھو خط بھی ساڈے واسطے جاری کر, ساڈی موت دا پروانہ بھی جاری کر دتا. او بندہ بھی انہاں پھڑ لیا تے خط بھی پھڑ لیا تے سیدھے حضرت عثمان کول واپس آ. حضرت عثمان غنی سرکار نو آندے نے بھی آ کی کیتا ہے, آپ نے فرمایا کی کیتا بھی اے خط تو ساڈے بارے لکھن دیا بھی بندے مار نو جاندے تا کہ حق نو آکھے. آپ نے فرمایا میرے کول قسم لے لو, نہ ہی میں خط لکھے تے نہ ہی مینوں پتہ ہے مور تہاڈی لگی. آپ نے فرمایا موراں وی نقلی بن جاندیاں نے تے خطاں نال خط وی رل جاندے نے. میں حلف دین واسطے تیار ہاں, اگر تہاڈے کول کوئی میرے خلاف گواہ ہوے بھی میں لکھیا ہے تے گواہ لائیو. شریعت پاک جی تے گواہ ہی چلدا نا, گواہ لائیو, میں مجرم اہ پھر او بندہ دے کنے لکھے بندہ دے. آپ نے فرمایا بندہ بھی نہیں. وہ آکھن لگے پھر تہاڈی بارگاہ وچ مروان بیٹھا ہے, اینے لکھے, مروان نے لکھے. مروان دے گھر حضرت عثمان غنی پاک دی ہمشیرہ سی, بولو نا خیر, مروان نے لکھے. آپ نے فرمایا اگر مروان نے لکھے تو ثبوت دے دیو.
گواہی پیش کر دیو تے میں جو شریعت دا فیصلہ ہوئے گا مروان بارے فیصلہ کر دے گا. اگر میں لکھے میرے کو پہلے نمبر تے گواہ پیش کرو جے گواہ ہون تے پھر بھی فیصلہ میرے کو قاضی دی عدالت تے میں بھی کھڑا ہون واسطے تیار ہوں. اسلام میرے واسطے بھی حکم لائے گا. اگر گواہ نہیں تے پھر اسلام نے دوسری شرط رکھی ہے کہ اس بندے کو حلف لے آ جائے. میرے کو قسم لے لو کہ میں خط نہیں لکھیا تے نہ جنہیں لکھیا نہ میں نوں دا پتہ ہے. انہوں نے کہا مروان نے لکھیا ہونا ہے. آپ نے فرمایا مروان دا میرے علم وچ نہیں. اگر لکھیا تے مروان بارے گواہ پیش کر دے. ہن جیڑا سی پیسے لین والا اونوں پیسے وافر مقدار وچ یہودی دے کے تے اگے ٹورن والا سی تو مار بھی گیا. تیری پیچھے ساری قوم جڑی ہے ایسا کردی رہے گی اتنا پیسہ تینوں دے دینے ہیں تو خط انج نہیں کر. خیر حضرت عثمان پاک رضی اللہ تعالیٰ عنہ نے جدو انج گل کیتی انہاں آکھیا بھی جا بندہ دے اسی اس بندے نو سولی چڑھانے ہاں تے یا پھر تسی بادشاہی تو تھلے اترو. آپ نے فرمایا بندہ مینوں کی پتہ کنے لکھیا ہے تے میں کدا نہ ایویں میں کسے غریب دا نام پیش نہیں کر سکدا. میں اپنا حلف دے سکنا. تسی کوئی گواہ آن کے پیش کر دیو بھی ایس بندے نے خط لکھیا. ایتھوں رولا پی گیا. او جڑے سن بے ایمان وچوں وہی یہودی دے بچے انہاں نے آکھیا بھی نہیں رولا پاندیا پاندیا حضرت عثمان پاک دے انہاں مکان نو چارے پاسے گھیر کے آکھن ساڈا مطالبہ حل کرو. مولا علی سرکار حضرت عبداللہ بن زبیر حضرت طلحہ سرکار پاک سارے ہے کہندے نے یا حضرت اے خط دا بندہ دیو پھر مہر تہاڈی لگی. کئی اوتھے مکالتے چ پے گئے بھی مہر تے حضرت عثمان دی لگی خط تے لکھیا پیا. آپ نے فرمایا بھی میرے کول حلف لے لو. مہر نہ میں لائی نہ میں خط لکھیا. کیا فرمان لگے پھر بندہ دیو. فرمایا بندے تے پر مینوں نہیں پتہ. انہاں اس گل دے اوتے آپ دے گھر نو چار چفیرے گھیرا پا لیا بھی اساں حضرت عثمان نال لڑنا چاہنے ایس گل پیچھے. ہن مولا علی سرکار حضرت عثمان پاک دی بارگاہ وچ حاضر ہوئے نے تے عرض کردے نے سونیا اجازت دیو اے کمینے تواڈے نال لڑنا چاہندے نے اساں انہاں نوں ہنے وڈ دینے. اے چند بندے نے اے ساڈے خلیفے نال انج کرن. آپ نے فرمایا میں اپنی ذات دی وجہ تو کسے مسلمان نو مرانا گوارا نہیں کردا. میرے مدینے نبی پاک دے مدینے شریف خون رڑے سرکار دے روضے شریف تے حضور دے مدینے شریف عثمان دی وجہ تے میں مرنیا وچ. آپ نے فرمایا میں انج بھی نہیں کرنا. میں انہاں نال تانوں لڑن دا حکم فرمایا پھر انہاں نال لڑن دا حکم نہیں کردے پھر بندہ دے دیو. آپ نے فرمایا بندے دا میرے علم وچ نہیں. بندہ میرے علم وچ نہیں. صحابی گھر چلے گئے سارے. انہاں جیڑا بندہ آوے او ائی آکھے او مصر والے جڑے بلوائے او آکھن بھی سانو تسی خلافت تو تھلے اتر جاؤ دستبردار ہو جو خلافت چھڑ دیو. آپ نے فرمایا میں خلافت بھی نہیں چھڑ سکتا. ہن ایتھے کوئی دنیا والا کتا کمینہ پونکے بھی ویکھو نا جان دے دتی تے خلافت نہیں دتی. صحابی حضرت سعد یا اور دو چار صحابی حضرت عثمان پاک دی بارگاہ جا عرض کردے نے یا حضرت خلافت نہیں چھڈنی. میں کیوں اگر تسی آج خلافت دیتی چھڈ تے کوئی بھی آن والے وقت جو کوئی بھی کمینہ اٹھ کے خلیفے دے خلاف بغاوت کرے گا تے ساڈے تے نبی دا خلیفہ ہے کوئی عام بندہ اسی انہاں کمینیاں دے آکھن تے خلافت چھڈ دینی. حضرت عثمان پاک نے فرمایا تسی نام ہی آکھو تے میں پہلے ہی نہیں چھڈنی کیونکہ مینوں سرکار فرما گئے سن. میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمانے علی شان پہلے سرکار نے فرمایا میرے آقا دے غلاموں یاد رکھنا میرے سونے نبی فرما گئے سا عثمان وقت آئے گا تینوں رب خلافت علی قمیض پوائے گا. اے لوگ اتارن دی کوشش کرن گے تو اتاری نہ.
حضرت عثمان فرماندے نے میرے نبی فرما گئے سن کہ لوکاں نے تیرے کولوں قمیص اتارنی ہے کی مطلب تینوں خلافت دی قمیض ملنی خلافت دی شائی ملنی ہے لوگ اتارن دی کوشش کرن گے عثمان تساں اتاریا دینا حضرت عثمان فرماندے نے میں خلافت بھی نہیں چھڑ سکدا بندہ بھی نہیں دے سکدا میرے علم وچ نہیں حضرت عثمان غنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ جدوں اینی گل ہوئی کافراں نال بلا بائیاں بے ایماناں نے انہاں منافقاں یہودیاں دے پیچھے لگ گئی انہاں چارے پاسے گھیرا پا لیا آپ دے گھر دا محاصرہ کر لیا آپ دے مکان نو آپ نو مسجد وچ آن تو روک دیتا گیا بھی مسجد وچ جان تو منع کر دیتا گیا اے عثمان تینو مسجد وچ نہیں جان دیاں گے آپ دا پانی بند کر دیتا گیا ہے روایت چاہندے 25 دن 30 دن 40 دن حضرت عثمان غنی دا اپنے گھر وچ رہ کے پانی پینا بند کر دیتا گیا ہے آپ دی بارگاہ دے اندر شاہ علی پاک نو جدوں پتہ لگے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا پانی بند کر دیتا گیا ہے حضرت عثمان اپنے ایک باری وچوں کھڑکی چوں اپنا سر مبارک باہر کڈ کے آکھیا او میرے گھر دا محاصرہ کرن والے ہو تواڈے اندر شاہ علی ہے نے تواڈے اندر سا اسد ہے سعید ہے حضرت سعد ہے نے انہاں آواز دتی نہیں ایتھے مولا علی بھی کوئی نہیں سعد بھی کوئی نہیں شاہ علی پاک کوئی نہیں میرے حضرت عثمان پاک فرمانے نہیں جاؤ نا حضرت عثمان غنی نو آکھیا دے تیرے واسطے خلیفے دا پیغام ہے صحابی سارے گھر بہ کے کیویں جدوں آپ لڑن دا حکم نہیں سن کر دے آپ نے فرمایا میری وجہ تو لڑنا نہیں ہر صحابی تلواراں لے کے کھڑے نے آندے نے کی کریے ہن خلیفے دا حکم ہووے تے لڑنے اینو آندے نے اسلام اے اسلام سی خلیفہ حکم کرے تے تاں لڑنے خلیفہ حکم کرے تے تاں لڑیا جاندا سی اے خلیفہ اگر حکم دے دے کہ لڑائی بند تے اوتھے لڑائی بند ہو جاندی سی حضرت عثمان غنی پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جدوں سارے یاراں نے آن کے عرض کیتی سونیا مہربانی کر انہاں نال لڑائی کر کے انہاں نو ختم کر دینے یا تساں مکے شریف آ جاؤ آپ نے فرمایا نا میں مکے نہیں جاواں گا اگر آخری ویلا میرا آ گیا تے مدینے شریف ہی رہنے ہو سکتا ہے میری شہادت دا ویلا قریب آ گیا ہوئے حضرت عثمان پاک نے فرمایا او میرے گھر دارا روکن والے ہو مینوں مسجد نبوی شریف تو ڈکن والے ہو اے اوہی مسجد نبوی ہے جیڑی مسجد اندر جدوں نمازی چوکے ہو گئے سن اینو کھلیاں وسیع کرن دا موقع آیا سی تے ساریاں تو پہلا دسو نا کون سی جن نے صحابیاں دے گھر خرید کے مسجد کھلی کیتی سی آکھن لگے بے شک عثمان تو ہے تسائیو مسجد نو کھلا کیتا سی آپ نے فرمایا اسے خود دا پانی بند کیتا جے اے جدوں پورے مدینے شریف وچ میٹھا پانی کوئی نہیں سی تے یہی خود تواڈے واسطے عثمان نے خرید کے آزاد کیتا سی اج اسے کھوے دا پانی عثمان واسطے بند ہو گیا او میں انہاں نو دعوت فکر دینا چاہنا اوے کربلا دے پانی بند ہون دا ذکر کر دے جے اوے نبی دے یار حضرت عثمان دا جڑا پانی بند ہویا ایندا کیوں نہیں ذکر کر دے نہیں اوے کربلا دے اندر تے اساں خود کتاباں وچ پڑھے کہ کربلا دے اندر امام حسین جدوں آپ شہادت واسطے گئے سن آپ جدوں گھوڑے تے بیٹھ کے گئے سن آپ نے غسل فرمایا سی آپ نہا کے گئے سن اوے بے ایمان اے درویش اج او کہانیاں عبداللہ بن سبا نے لکھیاں اج او یاد نے اج 10 محرم دا دن یاد ہے اج محرم شریف دیاں چھٹیاں یاد نہیں نبی دے یار حضرت عثمان غنی دا دن کیوں نہیں یاد آوندا حضرت عثمان غنی دا 18 اس حج دے مہینے دی 18 تاریخ نو آپ دی شہادت ہوئی آپ دی شہادت دی گواہی اللہ دا قرآن دیندا ہے آپ نو فرمایا گیا سی سونیا مہربانی کر مدینے شریف نو چھڈ دیو آپ
نے فرمایا نانا میں مدینہ شریف چھڑنا نہیں۔ ایک صحابی حضرت عثمان دی بارگاہ حاضر ہوئے، عرض کرتے نے یا حضرت مہربانی فرما دیو، ظہر دا ویلا سی، مہربانی فرماؤ آپ سانو اجازت دے دیو اسی انہاں نوں وڈ دئیے، یا مہربانی فرما دیو کوئی حل کڈو، ایک کمینے تانوں قتل کرن دے ارادے تے آ جان گے۔ آپ نے فرمایا کی پوچھنا میں، تھوڑی دیر پہلے میری اکھ لگی سی، میرے آقا مدینے دے تاجدار آئے نے، حوض کوثر دا پیالہ پانی دا پیش فرما کے گئے نے۔ اگر انہاں نے مدینے دے کنویں دا پانی بند کر لے تے عثمان واسطے مدینے شریف دے والی اور مدینے دے آقا پوری جہان دے کائنات دے آقا آمنہ دے لال میرے تیرے پیارے نبی حوض کوثر دے پیالے پیش کر کے گئے نہیں۔ میرے آقا فرما دے نے عثمان اگر چاہنے تے تیری امداد کر دیاں، اگر چاہنے تے اساں فوج بھیج دئیے، اگر چاہنے فوج بھیجیے، جے چاہنے پہلی گلے میں، دوسری اے وے جے چاہویں تے اج شام دا روزہ ساڈے نال افطار کر لے۔ حضرت عثمان پاک نے فرمایا بیلیو میں اپنے سونے نبی نال وعدہ کر لیا وے کہ سونیا مینوں فوجاں نہیں چاہیے، مینوں لڑائی نہیں چاہیے، میں تواڈے شہر وچ لڑنا چاہندا نہیں، میں سونیا شام دا روزہ تواڈے نال افطار کرنا چاہنا۔ میرے آقا دے یار عثمان جنہ دا نال میں قسم خدا دی ہر بندہ غنی آکھیا عثمان دے نام دی مسجد ہووے، بازاراں دے اندر عثمان غنی دا نام ہووے۔ مولا علی نو پتہ چلیا او کمینیاں نے سارے راہ بند کر دتے نہیں، خلیفے دی شہادت تے کوئی بندہ راضی نہیں سی گا۔ شاہ علی پاک نے فرمایا اپنے بیٹے حسن نو، امام حسن سے جوان سن، آپ نے فرمایا پتر حسن تلوار لے لے جا کے حضرت عثمان غنی دے دروازے تے کھڑا ہو جاؤ، کسے بے ایمان نو عثمان دا دروازہ نہ لنگن دیویں۔ حضرت عثمان دے دروازے کے کھڑا ہو جا۔ حضرت عثمان پاک دے دروازے کے کون کھڑا ہوئے؟ شاہ علی دا بیٹا امام حسن کھڑے ہوئے نہیں۔ حضرت امام حسن محافظ بن کے کھڑے ہو گئے نہیں۔ میں انہاں کمینیاں نو پوچھنا چاہنا او جڑے آندے جو عثمان غنی تے شاہ علی آپس وچ دشمن رہے نہیں، میں نہ او کمینے او کدی دشمناں دے محافظ پتراں نو نہیں بنایا جاندا، جتھے پیار ہوے اوتھے محافظ بنائے جاندے۔ 10 محرم والے دن محرم دا چن چڑے تے کالے کپڑے پا کے میرے نبی دے یاراں دے بارے بکواساں کرنے والے ہوں، اوے طرح طرح دے پیر ایسے پیراں نے پیس وٹائے ہوئے نے، او جڑے محرم دا مہینہ چڑے تے کالے کپڑے پا کے تے ونگا پا کے او بیلیا شیعہ نال رل جان، محرم دا مہینہ لنگ جاوے تے سنیاں نال رل جان۔ او میں کہ بے ایمانو اس ڈھڈ تے جتیاں مارو، اس ڈھڈ نو کدے لے کے جانا جی، او اینو جہنم وچ کیوں اگ بھردے پے جے اپنے ڈھڈ دے اندر۔ او میرے نبی دے یاراں سونیاں نہیں آوے حضور دے یار حضرت عثمان غنی پاک نے جدوں مولا حسن پیرا دے رہے نے تلوار لے کے تو خود اندازہ لاؤ شاہ علی نے اجازت منگی ہے پیارے امام حسن دے حضرت سیدنا عثمان غنی کو سونے سانو اجازت دے دیو، تھوڑی جی چھٹی دے دیو، ایک اینی منٹ لگنا ہے اسی انہاں دا قلع کما کر دیاں جی، انہاں بے ایماناں نو نیست و نابود کر دیاں گے، انہاں دا سر ساریاں دا قلم کر دینے۔ پر خلیفہ ایڈا پیارا شان والا سی، آندا میں آپ تے دنیا تو جا سکنا وا پر میں اپنی خاطر اپنے نبی دی امت نہیں مروا سکنا، اگر انہاں نو میرے تے اعتراض ہو گئے میں شریعت کے مطابق جواب دینا۔ وہ یہودیاں دی انگل دے یہودیاں دے اشارے دے او بے ایمان حضرت عثمان پاک دا پچھلے پاسوں دوسرے دے مکان دی چھت تو چڑھ کے اندر آ گئی۔ حضرت عثمان غنی پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی آپ دی شہادت دا ویلا جدو قریب آئے حضرت عثمان غنی قرآن پہ پڑھ دے سن
قرآن پڑھدا نبی دا یار خلیفہ سون تے جنہاں نو میرے نبی شہید آکھن میرے نبی شہید آکھن حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھ دے پینے قرآن پڑھ دے رب دا قرآن پڑھ دے پینے او بے ایمان پچھلے دروازے الوائنے حضرت عثمان دے قتل واسطے شاہ حسین دی شاہ حسن پاک دروازے تے پیرا دے رہے نے حضرت طلحہ دے بیٹے پیرا دے رہے نے حضرت زبیر دے پتر پیرا دے رہے نے نوجوان اپنی تلواراں تیز کر کے کھڑے نے ایک حکم اشارہ کر دے خلیفہ اسا ہونے انہاں نو وٹ دینے پر ویکھ انہاں نو شہادت لین دی اینی چس سی اگر میں انہاں نو مروا دتا تے سانو شہید کنے کرنا ہے شہادت دی چس لینا چاہندے سن میرے نبی دے منہ شریف جو جڑی گل نکلی سی انہوں پورا کرنا چاہندے سن ایک بے ایمان آئے انہیں حضرت عثمان غنی دے آن کے سر مبارک دے نیزہ مارے آویں آپ دے سر مبارک جو خون نکلے آوے اللہ دے قرآن دی تلاوت کر دیاں رب دا قرآن فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ دے قرآن دے اتے حضرت عثمان پاک دے خون دا قطرہ ڈگیا پہلا قرآن دے اتے او سونیا شہید تے بڑے بڑے ہوئے ہونے بڑے بڑے شہیدان دا خون زمین تے ڈگ دے پروا عثمان تیری شہادت تو صدقے جاواں تیرے شہادت دا پہلا قطرہ قرآن تے ڈگیا میں اللہ دا قرآن گواہیاں دین دے تا کر کے قرآن مجید دے اندر اے حرف اے لفظ جیڑے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ انہوں موٹا کر کے لکھیا جانتا ہے ساری آیتاں بریک بریک ہون گیا اے لفظ موٹا ہوندا سی اے گواہی دیندا سی ایس لفظ دے اوتے عثمان دا خون ڈگے پر جدوں دا قرآن انہاں بے ایماناں دے ہتھی چڑھیا ہے انہاں سارے حرف برابر کر چھڈے نے جدوں دیاں مشیناں چھاپن لگیاں نے انہاں وہی قرآن سارا برابر کر چھڈے او عثمان جنہ ساری امت واسطے رب دا قرآن جمع فرمایا سی ایسے قرآن نو ایک کتابی شکل وچ جمع کیتا سی حضرت عثمان پاک نے حضرت عمر پاک دے دور وچ قرآن کتاب دی شکل وچ نہیں آیا حضرت ابو بکر صدیق دی دور وچ آپ دے دور مبارک وچ قرآن کٹھیاں کرن دا منصوبہ بنیا سی حضرت عمر دے دور وچ اکٹھا ہو گیا پر عثمان پاک نے کتابی شکل وچ ایک جلد بنا کے پیش فرمایا سی تاں آپ نو جامع القرآن لفظ لقب دیتا جان دائی آپ قرآن نو جمع کرنے والے سن ایک کتاب لوگ اپنی طرزاں دے اپنی طرزاں دے قرآن بنا لے اپنی قراتاں سبا اشرا 7 قراتاں سن 7 قراتاں دے قرآن او دو بن گئے سن وکھری قرات پر حضرت عثمان غنی نے جڑی قرات میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سونی عربی زبان ہر بندہ جڑا سمجھ سکتا سی جڑی اس وقت موجود ہے ایسے کتاب نو ایسے قرآن نو سامنے رکھیا سی باقی ساریاں قراتاں لے قرآن لے آکے آپ نے شہید کرا دیتے آپ نے اگلا کے سارے قرآن شہید کر کے اونا دی خاک مبارک دفن کر چھڑی سی پتہ چلیا حضرت عثمان پاک نے دسیا میں اگر قرآن نو محفوظ کرنا ہوئے تے اگنال پاک شہید کر دیتا جاندہ ہے اگ پاک ہوندی ساری زندگی واسطے قرآن محفوظ ہو جاندہ ہے یاد رکھنا میرے سونے امیرہ حضرت عثمان پاک جدوں شہید ہو گئے نے شہادت دی خبر پہنچی شاہ علی دھوڑ کے آئے نے ایک روایت وچ آوندا ہے حضرت عثمان غنی دا جدوں 25 دن گزر گئے پانی بند رہیا وے 25 دن ایک روایت چاہتا 40 دن بلکہ 25 دن تے ضرور 25 تو 30 دن اینا عرصہ پانی باندھ رہے گھر دا سامان جو ہے اسی کھاندے رہے آپ دا جدو حلق خشک ہوئے آپ نے اچھی تھان تے کھلو کے آواز ماری ایتھے مجمع وچ علی ہے نے
میری آواز سن رہے ہیں؟ انہاں کہا نہیں ہے گے۔ آپ نے فرمایا علی تک میرا پیغام پہنچا دیو کہ امیر المومنین اج پیاسا ہے، اج ایک پانی دا قطرہ پیا دے، جڑا امیر المومنین نو پانی دا قطرہ پیاوے گا انہوں حوض کوثر دے جام عثمان پیاوے گا۔ پر انہاں ظالماں نے حضرت عثمان پاک نو شاہ علی تک پیغام پہنچیا۔ شاہ علی پاک نے 3 مشکاں پانی دیاں بھیجیاں نے، دروازے دیون تو پہلا انہاں بے ایماناں نے مشکاں پاڑ دتیاں نے، حضرت عثمان تک پانی دا ایک قطرہ پہنچن نہیں دیتا۔ آپ نو پیاسیاں شہید کیتا گیا میں آپ دی شہادت دا تذکرہ کیوں نہیں بیان ہوندا؟ نبی دے یار جنہاں دے مولا علی سرکار بھی مقتدی رہے نے، شاہ علی نے جنہاں نو امام منے، نبی دے یاراں نے جنہوں امام منے، اوے بے ایمان نام ہی مننے تے کوئی گل نہیں، جنہوں شاہ علی امام من لین او سنیا دا امام ہے، اوے مولا علی دا بھی امام ہے، اس امام دی شہادت کیوں نہیں بیان ہوندی؟ اس سید دی شہادت کیوں نہیں بیان ہوندی جنہوں میرے نبی نے اپنیاں 2 بیٹیاں عطا فرمائیاں نے؟ اس یار دیاں شہادتاں کیوں نہیں بیان ہوندیاں؟ یاد رکھیا جے 18 ذوالحج شریف نو، اے ذوالحجہ شریف جڑا اے مہینہ گزردا پیا وے، اے تاریخ آپ دی شہادت دی گزر گئی۔ ہر سال حضرت عثمان پاک دی شہادت دا دن ضرور منایا کرو، کیوں کہ میرے نبی دے یار دا جدو ذکر کرنا لوکاں بند کر چھڑے، تے جڑی یار دے حضور دے یار دا ذکر اگر اساں کران گے تے نبی دے یار دا ذکر زندہ کران گے، رب ضرور راضی ہوے گا، سونا رسول بھی راضی ہوے گا۔ آنا جدو حضرت عثمان پاک شہید ہو گئے، آپ دی شہادت ہوئی، قافلے والےاں نو اے خبر لگی عثمان شہید ہو گئے، مولا علی سرکار دوڑ کے آئے نے، آپ نے اپنے بیٹے دے منہ تے چاٹ ماری۔ اے تینوں سمجھ نہیں آئی، میں تانوں دروازے کے کھڑا کر کے گیا سا کہ دشمن نو گزرن نہیں دینا، تے کیوں گزر گیا ہے دشمن؟ خلیفہ کیویں شہید ہو گئے؟ بیٹا آندا سونیا امام حسن فرماندے نے تساں ایتھے کھڑا کر کے گئے سو، ایتھوں کسے دشمن نو لنگن دتا نہیں، دروازے وچوں کوئی دشمن گزر کے نہیں گیا، دیوار ٹپ گئے نے۔ سانو خبر ادوں لگی جدو آپ شہید ہو گئے، دیوار ٹپ کے دشمن آئے نے، انہوں نے آپ نو شہید کیتا ہے، باہر والے نو خبر تک نہیں لگی۔ مولا علی سرکار اپنے پتر نو چاٹ مار کے دسیا وے کہ پترا محافظ انہوں آدھے نے جڑا کہ بھی پہلے میری گردن تو لنگ کے پھر عثمان والے جانا جے، ایسی محافظ دا کم تے حضرت عثمان پاک دے محافظ حضرت امام حسن نو کھڑا کیتا ہے۔ کنے کھڑا کیتا ہے؟ شاہ علی نے۔ کنے کھڑا کیتا ہے؟ شاہ علی پاک نے۔ شاہ علی پاک اپنے پتر نو محافظ کھڑا کر رہے ہیں حضرت عثمان دا، تے انہاں کمینیاں نو پوچھو اوے کمینیو او کیڑے منہ نال آندے جو حضرت عثمان نے آپ دو جدوں نیزہ وجہ آپ نے فرمایا مینوں تے شہید کر دے پے جے، پر ایک گل یاد رکھنا، بزرگاں فرمایا مظلوم دے منہ وچوں جڑی گل نکلے او رب اوویں پوری فرما دیندا ہے۔ کدی کسے تے ظلم نہ کرنا، مظلوم دی آس بڑی جلدی پہنچ دی۔ شاہ حضرت عثمان پاک نے فرمایا مینوں تے تساں شہید کر رہے ہو، پر 2 گلاں یاد رکھیا جے، میرے تو بعد ساری زندگی مسلمان کٹھے ہو کے نہ نماز پڑھن گے تے نہ کٹھے ہو کے دشمن نہ لڑ سکن گے۔ آپ نے فرمایا سی انہاں نو جڑے شہید کر رہے سن، فرمایا میں تے شہید ہو جاؤں گا، میں نے تے تسی کر رہے ہو شہید، پر ایک گل یاد رکھنا، ساری زندگی آن والے وقت نہ مسلمان کدی کٹھے ہو کے نماز پڑھ سکن گے تے نہ کٹھے ہو کے دشمن نہ لڑ سکن گے۔ پھر ایویں ہی ہویا،
آپ جہاں شہید ہوئے نے پھر مسلمان تتر بتر ہو گئے. مسلمان کدی بھی جویں پہلے حضرت عمر تے حضرت عثمان دے دور سارے کٹھے ہو کے کافراں نال لڑدے سن انج کٹھے ہو کے پھر اج تک نہیں لڑے. ٹولیاں دے ٹولے بن کے لڑے نے سارے کٹھے ہو کے نہیں گئے تے نہ ہی سارے کٹھیاں ہو کے نماز پڑھی. حضرت عثمان پاک دے قتل تو بعد جد رولا پہ آئے کیڑا حضرت طلحہ اور حضرت زبیر اے دو نبی پاک دے صحابی نے بڑے وڈے جنہاں نو عشرہ مبشرہ صحابہ دی بشارت ملی جنت دی بشارت حضور نے فرمائی ہے نا. حضرت طلحہ اور حضرت زبیر اے بزرگ صحابی سن دوویں. انہاں فرمایا اوے نبی دا خلیفہ شہید ہو گیا ہے قتل ہو گیا ہے ساڈے کول تے ساڈے تے کرے اللہ دا عذاب نہ آ جاوے. اے اٹھ بیٹھے دوویں سرکاراں انہاں اٹھ کے آکھیا بھی اسی بدلہ لینا اساں او حضرت عثمان نو جنہ آن کے گھیرا پایا سی تے خلیفہ شہید صرف ڈر تو اس ڈر دی وجہ تو اٹھے بھی متا اللہ دا عذاب نہ آ جائے کیونکہ خلیفے دا بڑا مقام ہوندا ہے. اے نبی پاک دی امت نو اللہ دے بندیاں دا نظام دنیا تے چلانا ایک خالہ جی دا واڑا نہیں. اساں تے ویکھیا جو نہیں او نظام تے نہ اساں ویکھیا نہ بھیڑے باہر جائیں نہ بگیاڑ کھان. انہاں نے نظام انج دا چلان واسطے دوویں یار اٹھے انہاں مولا علی نال مطالبہ. حضرت عثمان تو بعد پھر فوراً شاہ علی دی بیعت ہو گئی. مولا حضرت طلحہ اور حضرت زبیر انہاں دوواں نے آکھیا بھئی انج کرو شاہ علی پاک نو بھی سب تو پہلا انہاں بندیاں نو بلاؤ جنہاں نے حضرت عثمان دے گھیرا پایا سی تے قتل کیتا. انہاں نو بلا کے سارے دے سامنے ٹنگو تاکہ آن والے وقت وچ کوئی بندہ نبی دے خلیفے تے حملہ نہ کر سکے. شاہ علی پاک نے فرمایا بھی حالات ٹھیک نہیں ہے آپاں پھر آپس وچ لڑ کے ایویں مراں گے پے تے کچھ ہٹکو صبر کرو تے آن والے وقت وچ تھوڑی دیر مینوں موقع دیو تے میں انہاں نو سولی تے چڑھا دیاں. انہاں نے کہا بھی نہیں ہونے ہی. شاہ علی نے فرمایا بھی ٹھہر جو اے دوویں حق تے سن بولنا خیر ہو. اندے وچ شاہ علی خلیفہ سن او زیادہ حق تے سن. بات ذہن وچ رکھنا حق ہوندا ہے کیوں کہ خلیفے دا حکم مننا انہاں نو فرض سی. ہن او جڑا مطالبہ رکھن دا سن او اللہ دے خوف دی وجہ تو تے صحابی رسول ہوندا ہے مجتہد دی ایسی شان ہوندی کہ مجتہد کوئی ایسا کام دا ارادہ کرے بھی میں کام چنگا کرن لگا تے ہو اون دے کول بھڑا جاوے تے اون دے تے وی اونوں ایک اجر مل جاندا. سمجھ نہیں ان آندے نے مجتہد تے نبی پاک دے سارے صحابی مجتہد دی یہ شان ہے او کام چنگے دا ارادہ کرے حضور دی امت دی بھلائی دا ارادہ کرے پر اگے اون دے کول او بھلائی کرن لگیا کو قتل و غارت ہو جاوے تے ہو غلط کام جاوے او غلط تے وی انہاں نو گناہ نہیں ملدا انہاں نو ایک نیکی ملدی ہے. کچھ نہیں کیتی ہاں جی تے جے او نیکی کر لین تے انہاں نو 2 اجر ملدے او کام پورا ہو جائے. ایتھے اما عائشہ پاک اے دو گروہ آمنے سامنے ہو گئے حضرت طلحہ تے حضرت زبیر دوویں عشرہ مبشرہ صحابی نے تے حضرت زبیر حضور دی پھپھی دے پتر نے ایڈے وڈے صحابی اے دوویں آمنے سامنے ہو گئے حضرت طلحہ زبیر تے ادھر علی پاک اے دوواں ادھر انہاں دا گروہ آ گیا ادھر انہاں دا گروہ آ گیا انہاں آکھیا انہاں نو سولی تے ٹنگو مولا علی دے بندے آکھیا نہیں ٹنگنا خلیفے دا حکم منو. اے دوویں اے بھی مسلمان سن اے بھی مسلمان اے آپس وچ پھر ایتھے پے لڑ. اما عائشہ پاک انہاں دی صلح کران گئیاں اونٹ تے بیٹھ کے
اس لڑائی نو آندے نے جمل کی لڑائی، جمل کا فتنہ۔ جمل کہندے نے اونٹ نو، آپ اونٹ تے بیٹھ کے گئیاں سن صلح کرانو، صلح کرن تو پہلے ہی او لڑ پے آپس وچ صحابی۔ اس لڑائی دے وچ حضرت طلحہ شہید ہو گئے تے مولا علی دے بندیاں نے شہید کیتا۔ بات سمجھا جی؟ حضرت طلحہ شہید ہوئے تے ہیگے سن جنتی، اشرا مبشرہ صحابہ دے جتھے نام لکھے ہون کدی مسجداں وچ ویکھے دے 10 صحابہ دا نام لکھے نے مسجداں وچ، کئیاں ساتھیاں نے لکھے ہوندے 10 صحابہ دا نام اشرا مبشرہ، انہاں وچ حضرت طلحہ تے حضرت زبیر دا بھی نام ہونا ہے۔ حضرت طلحہ تے حضرت زبیر دوویں مولا علی نال لڑے سن۔ ایس گل پیچھے سمجھ آ گئی گل دی؟ گل انہاں دا مطالبہ جائز سی، بولو نا۔ لڑائی ہو پی شہید ہو گئے، ادھروں مارن والا بھی مسلمان تے مرن والا بھی مسلمان۔ مولا علی دوواں دے کولوں جدوں ادھر بندے واوا شہید ہو گئے ادھروں بھی شہید ہو گئے، شاہ علی نے فرمایا دوواں پاسوں شہید ہون والے جنتی، بولو خیر ہو گئے۔ آپ نے فرمایا دوویں پاسے شہید ہون والے، ادھروں مرن والے تے ادھروں مرن والے بھی جنتی نے۔ میں حضرت طلحہ تے زبیر دا تاں نال لیا بھی انہاں نوں تے سرکار نے فرمایا سی بھی جنتی نے۔ حضرت طلحہ، حضرت زبیر، حضرت ابو عبیدہ بن جراح، اس حضور دے یار 10 یاراں نوں جنت دی بشارت ملی سی دنیا تے۔ انہاں جنتیاں وچوں ایک صحابی حضرت طلحہ سن۔ ایویں پھر ادھروں لڑائی ختم ہوئی، ادھروں حضرت امیر معاویہ اٹھ بیٹھے۔ توجہ کرو، بات سمجھو۔ انہوں نے شاہ علی اگے مطالبہ رکھ دیتا کہ حضرت عثمان دے خون دا بدلہ دو۔ ہن حضرت امیر معاویہ جڑے سن اے گئے سن حضرت عثمان دے چاچے دے پتر، چاچیاں بابیاں دے سن۔ حضرت امیر معاویہ تے حضرت عثمان آپس وچ چاچیاں بابیاں دے سن۔ انہوں نے مطالبہ رکھیا کہ میرے تے چاچے دا پتر شہید ہو گیا، تسی انہاں نوں سنگدے کیوں نہیں پے؟ ایتھے پھر لڑائی ہو گئی۔ شاہ علی پاک جنہ چر حکومت آپ دی رہی، آپ ایتھے آپس وچ مسلماناں دی لڑائی ہوئی، او مظلوم دے منہ وچوں دعا نکلی سی، بولو نا خیر ہوئے۔ حضرت عثمان نو جو مظلوم ظلم نال شہید کیتا گیا ظالمانہ طریقے دے نال، تے آپ نے فرمایا ساری زندگی نہ کٹھے ہو کے نماز پڑھو گے تے نہ کٹھے ہو کے دشمن نال لڑ سکو گے۔ واقعی پھر ایویں ہی ہویا، پھر مسلماناں دے حالات دن بدن ایویں ہی ہوندے رہے۔ اوہی پھر جدوں آپس وچ بنے نے مطالبات اگے تو میں بے شمار سمجھا چکیا، محرم دے مہینے مزید انشاءاللہ سمجھاواں گے۔ حضرت عثمان پاک رضی اللہ تعالیٰ عنہ دی نبی پاک سرکار دے چاچے دے پتر حضرت عبداللہ بن عباس، انہاں نوں خواب وچ سرکار ملے حضرت عثمان دی شہادت تو ایک دن بعد، اگلے دن خواب دے اندر زیارت نصیب ہوئی سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم نے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں ویکھیا پیارے آقا نے نور دا امامہ شریف بنیا ہوئے جڑا سورج وانگو انج لاٹا ماردا ہے، چمکا ماردا پیا سی۔ سرکار بڑی جلدی دے نال میرے کولوں گزرے نے، میں عرض کیتی سونیا بڑی دیر دا تہاڈا مکھ ویکھیا، اج مکھ وکھایا جے خواب اندر تے تھوڑی دیر رک جاؤ، تھوڑی دیر رک جاؤ میں دیدار ہور کر لاؤں۔ میرے آقا فرمایا اے ابن عباس میرے چاچے دیا پترا میں رک سکدا نہیں، مینوں جلدی ہے، حضور کا دی جلدی۔ آپ نے فرمایا عثمان دی کل شادی ہوئی ہے، اج جنت وچ ولیمہ اج ولیمہ ہو رہا ہے، سارے جشن منائے جا رہے ہیں، میں اس جشن دی شامل ہونا وے۔ حضور دے یار عثمان دی اج دعوت جنت دے اندر ہی سارے حور و غلمان کٹھے نے، میں تیرے کولے نہیں دیر ٹھہر نہیں سکدا، تاں جلدی جا رہا ہوں۔ پتہ چلے آؤ جڑا شہادت دی موت جاندا ہے
اندیاں جنت وچ ولیمے بھی ہوندے نے شادیاں بھی ہوندیاں نے اوے حضرت عثمان پاک شہید ہون انہاں دیاں جنت وچ خوشیاں منائیاں جان تے کیا امام حسین شہید نہیں ہوئے حضرت امام حضرت عثمان پاک نو بھی کلمہ پڑھن والیاں شہید کیتا ہے امام حسین نو بھی کلمہ پڑھن والیاں شہید کیتا ہے امام حسین شاہ علی دے بیٹے نے وہ بھی عثمان غنی نو امام مندے سن تے عثمان غنی وقت دا خلیفہ سی اج خلیفے دا ذکر نہ ہوئے تے شاہ حسین دا کلا ذکر ہوئے نا الحمدللہ اس دور دے اندر فضل احمد چشتی نے دسیا ہے کہ جتھے نبی دے گھر والیاں دا ذکر ہونے اوتھے حضور دے صحابہ دا بھی ذکر ہونا ہے جتھے میرے نبی دے صحابہ دا ذکر نہ ہوئے ہر او گل جیڑی گل میرے نبی دے صحابہ دے خلاف ہوئے یا او شیعہ نے بنائی ہونی ہے یا او پیڑیاں بریلویاں نے بنائی ہونی ہے ایسی کوئی گل جیڑی میرے نبی دے یاراں دے خلاف ہوئے میرے نبی دے یار کدی دین دے خلاف کام کر سکدے نہیں انہاں دوواں گروہاں دی پھر آپس صلح کران والے کون سن اے آپس گروہ دوویں لڑدے رہے لڑائیاں جاری رہیاں حضرت امیر معاویہ بھی ادھر لڑدے رہے ادھر مولا علی سرکار دا گروہ لڑدا رہا جدوں بادشاہی آئی امام حسن دے کول انہاں نے فرمایا لو امیر معاویہ سرکار اپنے سر دا تاج لا کے حضرت امیر معاویہ دا سر رکھ دیتا کہ سانو بادشاہی نہیں چاہیے دی نبی دی امت ایک چاہی دی حضرت امیر معاویہ نال صلح کرنے والے امام حسن کون امام حسن پاک جنہ دا لقب امام اعلی مقام ہے امام اعلی مقام امام عالی مقام دا تے لقب تسی سنے امام عالی مقام لفظ بولیے تے کنا نا ہے امام حسین دا بولو نا تے امام حسن دا لقب کوئی نہیں انہاں دا بھی لقب ہے اور الحمدللہ لقب فضل احمد چشتی نے دتا ہے آپ اگلے دن فرمایا آپ نے کہ میں قلم تو امام حسن دا نام لکھن لگا تے لکھیا گیا امام اعلی مقام فرمایا امام حسن اعلی ہی نہیں امام حسین نالو شان وچ بھی اعلی صورت وچ بھی اعلی سیرت وچ بھی اعلی تے علم وچ بھی اعلی گفتار وچ بھی اعلی تے رفتار وچ بھی اعلی امام حسن ہر لحاظ نالو امام حسین دی شان ہے اونچی ہے بلند ہے آپ عالی مقام نے اونچے مقام والے نے پر امام حسن دا مقام اونچا ہے کیوں کہ نبی پاک دے ایک صحابی عرض کردے نا جدوں صلح ہوئی آپ نے فرمایا واہ حسن تو تے اج حضور دی یاد تازہ کر دتی کیڑی کیوں سرکار نے جدوں تینوں نکے ہوندیاں جھولی وچ پایا سی تے آپ نے فرمایا سی اے میرا پتر سید اے میرا پتر حسن سید مانا سردار میرا پتر سردار اے مسلمانہ دے دو گروہاں وچ صلح کراوے گا پتہ چلیا جڑی حضرت امیر معاویہ تے شاہ حسن پاک نے صلح کیتی سی اس صلح نو آمنہ دلال پہلے بیان فرما گئے سا او صلح صحیح ہوئی سی تے جڑا اس صلح نو نہ مننے او کافر تے بے ایمان او شیطان دا ساتھی ہے جڑا کہ امام حسن نے ایویں صلح کر لی سی نا امام حسن دا مرتبہ تے مقام سارے نالوں اعلی ہے انہاں دے عشق نو جاندا نہیں دعا کر حضرت عثمان پاک نے خون دتا ہے اپنی جان دتی پر نبی دی امت نو فرمایا میرے حضور دے مدینے شریف وچ سرکار دی امت لڑے نا میں ویکھنا نہیں چاہندا میری وجہ تو خون رڑ جائے مدینہ شریف میں ویکھنا نہیں چاہتا میری وجہ تو لڑائی ہو جائے مدینہ شریف اساں تے اپنی جان دے سکنے
ہیں پر حضور دی امت نو لڑا نہیں سکدے آپ دے دنیا تو جان تو بعد مظلوم شہید ہوئے سن تاں کر کے بندے مارے گئے آپ دے ظلم دی وجہ تو اللہ سونے نے انہیں بندے مروا دیتے کی مطلب جتھے عثمان مظلوم شہید ہو جائے اللہ دا عذاب ہوندا وے تے جویں امام حسین مظلوم شہید ہوئے سن اس تو بعد بھی اللہ دا عذاب آیا اودوں بھی بندے بے شمار مارے گئے حضرت عثمان پاک تو بعد بھی بندے مارے گئے میرا گل کرن دا مطلب اے سی حضرت عثمان شہادت کو پسند کرتے سن کہ سرکار نے پہلے فرمایا سی اے احد ٹھہر جا تیرے اتے ایک نبی ہے ایک صدیق دو شہید نے حضرت عمر تے حضرت عثمان غنی انہوں نے جان دا نظرانہ دیتا ہے پر حضور دی امت دا خون نہیں ہون دیتا تاں کر کے شاعر آندا ہے کوئی شہادت دی ایک چس اپنی ہے شہید ہون دی ایک چس اپنی ہے جو شہادت شہید ہوندے ہیں بندے نو لذت ہوندی ہے نا شہید دی آخری تمنا ہوے گی یا رب العالمین شہید نو پوچھا جائے گا کی تمنا ہے سونے مینوں کل تے میں پھر شہید ہوواں مینوں دنیا تے کل میں پھر شہید ہوواں مینوں کل میں پھر شہید ہوواں کیویں شہید ہون لگیا جڑی لذت ہوندی ہے نا سونے دے دیدار ہوے اکھاں سامنے یار ہوے ہائے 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 حضرت عثمان پاک حضرت یوسف علیہ السلام دیاں حسن دا دیدار ویکھن بیبییاں تے اپنی انگلاں کٹدیاں جان انہاں نوں پتہ ہی نہ لگے حسن دا اتنا چمکارا ہوئے تے جنہ آمنہ دے لال دے چمکارے ویکھے ہون او بیلیا او مصر دیاں عورتاں اپنی انگلاں کٹ دین تے عرب دے نوجوان اپنی گردناں سنے عثمان غنی کٹا دین او جنہاں نے سونے دے حسن دے چمکارے ویکھے ہون تاں دے نے بار بار اسی شہید ہوئے اج کسے نوں دعا دئیے نا یا اللہ کوئی نیکی دا کام کر دے تے مولوی صاحب دعا کر جا شالا شہید ہوئے مولوی صاحب مینوں تو مرواؤں ہوئے مینوں مرواؤں ہوئے اگر اتنے مولوی بیان دے دے میں کہا واہ سبحان اللہ آندا ہے ہم ڈرتے نہیں ہیں نال ایک بندے نے فائر کیتا تے بھجے جان ہیں جی بھجے جان اسی ڈرن والے نہیں ہیں میں کہا سبحان اللہ بیلیا اور سن جڑے آندے سن جے کر یار دے نام دا ملے میرا چولی پا لئیے ہٹھاں سٹھیے نام جے یار دے نام دی ملے سولی چھوٹا لے لئیے پیشہ ہٹیے نا آمین و آمین و آمین و آمین